بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ والسماء والطارق۔ قسم اے آسمان دی تے رات نوں آؤن والے دی۔ وما أدراك ما الطارق۔ تے تینوں کس شے دسیا بھئی اوہ رات نوں آؤن والا کی اے؟ النجم الثاقب۔ خوب روشن تارا اے۔ إن كل نفس لما عليها حافظ۔ نہیں ہر کوئی جان پر اوہدے اُتے اک راکھا اے۔ فلينظر الإنسان مم خلق۔ سو انسان تے لازم اے بھئی اوہ ویکھے کاہدے توں بنایا گیا اے۔ خلق من ماء دافق۔ اوہ اک زور نال اچھلدے پانی وچوں پیدا کیتا گیا اے۔ يخرج من بين الصلب والترائب۔ جیہڑا پشت تے پسلیاں دے وچکاروں نکلدا اے۔ إنه على رجعه لقادر۔ بے شک اوہ اللہ اوہنوں لازمی پرتاؤن تے قادر اے۔ يوم تبلى السرائر۔ جس دیہاڑے بھیت پرکھے جان گے۔ فما له من قوة ولا ناصر۔ فیر انسان کول کوئی زور ہووے گا تے نہ کوئی امدادی ہووے گا۔ والسماء ذات الرجع۔ قسم اے آسمان دی، گھڑی مڑی مینہ وران والا۔ والأرض ذات الصدع۔ تے پھٹن والی زمین دی۔ إنه لقول فصل۔ بے شک ایہہ قرآن لازمی نتارا کرن والا کلام اے۔ وما هو بالهزل۔ تے ایہہ ہاسا مخول نہیں۔ إنهم يكيدون كيدا۔ بے شک اوہ کافر اک چال چل رہے نیں۔ وأكيد كيدا۔ تے میں وی اک چال چلدا ہاں۔ فمهل الكافرين أمهلهم رويدا۔ سو اے نبی، ایہناں کافراں نوں ڈھل دیو، تھوڑی جیہی اوہناں کوں مہلت۔